اچھا، تسیں فیر سکول جاندے ہوندے سی، پہلے دن کتھے گئے سکولے؟ اسیں کوئی کتھے گئے؟ اک بڑا بھائی نا۔ اچھا۔ میلی شہر۔ اچھا، میلی۔ اوتھے گئے، واپسی آندے چوچے چک لئے امرود سریڑھے دے، کراس لایا سی اوہنے اوتھے۔ کون کون گیا سی؟ میں تے بگا چکن گئے سی۔ پہلے دن گئے سکولے؟ نہیں، پہلے دن یا دوجے دن، دوجے دن دی گل اے۔ ایہہ میلی بشوہی دے سکول چ؟ ہاں جی۔ واپسی تے؟ سکول چ نہیں، باہر آندے راہ چ آندا سی۔ امرود سریڑھے دا گھر۔ امرود سریڑھا؟ ہاں۔ اچھا، سریڑھے بیٹھے سی اوتھے؟ ہاں، سریڑھا اکو گھر سی لوہاراں دا۔ لوہاراں دا، سریڑھا کہندے سی اوہنوں۔ ہاں، ہاں، تے نتھا سنگھ سکھ وی سی ایدھر۔ اچھا۔ اوہ تاں بندوقاں وی بنا لیندا، ہر شے بنا لیندا۔ اوہ بندوقاں وی بنا لیندا سی؟ ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ کنے گھر سی اوتھے لوہاراں دے؟ اوہ دوئے گھر سی ساڈے کول۔ اچھا۔ ہاں، دوئے گھر۔ تے امرو اوہ کنی کو عمر دا سی؟ اوہ بڈھا سی فیر، اوہ زنانی وی بڈھی سی فیر۔ اچھا۔ بالکل رہے۔ تسیں فیر اوہدے چوچے چک لئے؟ چوچے چک لئے۔ کیہنے کیہنے؟ میں تے بگے نے۔ فیر کی کیتے او؟ پنڈ لے ٹبیاں۔ اچھا۔ پنڈ لے۔ ہاں۔ ساڈے پیو نوں پہلے پتہ لگ گیا۔ اچھا۔ ایہہ گیا چاچے کول۔ ہاں، ہاں۔ چاچے نے آہ کم کریا منڈے۔ ہاں۔ ہاں۔ چاچے کیہڑے کول، عمر دین کول؟ نہیں، نہیں۔ ہاں۔ ساڈے بھرا اپنے کول، نہیں، نہیں۔ ہاں۔ جیہڑا ایہناں دا بابا سی۔ نہیں، نہیں، چاچے بابو کول گئے۔ اچھا۔ چاچا اوہ ہے ساڈا، اوہ تاں بابے ہے۔ ہاں، ہاں۔ تے ایہدے کول گیا میاں ساڈا۔ ہاں۔ میاں نے آکھیا، آپ منڈے کم کر آ ساڈے۔ ہاں۔ ایہنوں کہہ بئی دوویں رل کے، ہاں۔ جداں گئے سویرے نا، ہاں۔ کراس دے اُرلے پاسے نا، ہاں۔ جتھوں کسی دا تے نرم کری دا، ہاں۔ اوتھے چوچے پنجے چھڈ کے، ہاں۔ تے ایں ٹب کے دسدا اوہناں دوواں نوں نہیں جی آن پورا پورا۔ اچھا۔ جداں میں نوینا۔ چوچے اوتھے چھڈے تے اسیں سکولے چلے گئے۔ اچھا۔ اوہ مڑ کے آندے نوں آہندے، اوہدا بھلا ہووے بئی جیہڑا چوچے رکھ گیا آپے ہی، آپے رکھ۔ ایہہ نہیں پتہ۔ اچھی۔ ساڈے ذہن ہے کہ بئی تہاڈی ٹکر وی گھر دا بند۔ ہاں۔ تے جے تسیں مڑ کے ایہہ کم کیتا۔ جتھوں لے کے آئے اوتھے چھڈیا۔ اوتھے چھڈیا۔ اچھا، ہور کوئی شیطانی نہیں یاد آندی پئی؟ نہیں، کوئی نہیں، ہور آئی کوئی نہیں۔ آئے ہے بھئی، اوہ گلوان سنگھ نوں بڑا کٹدے سی۔ کیہنوں؟ گلوان سنگھ راکھا ہوندا سی اوتھے، رکھ دا۔ رکھ دا، اچھا، رکھ سیگا، جنگل سی نال؟ جنگل سیگا۔ دسدے آ بئی جنگل بیابان سی تے بڑا میوہ سی اوتھے۔ کیہڑے کیہڑے میوے سی؟ ہیں، گرونے۔ گرونے بڑے۔ لگاٹھاں۔ ہاں۔ لگاٹھاں تن تن بیاں والیاں موٹیاں۔ تن بی والیاں۔ ہاں جی، بھین چو، آہ جیہڑے میں ہن وی تن بی کہن لگا سی، میں کہیا، آہ رنڈ باہر نال نال لا کے نا، ہاں۔ ایہہ توں کھالی کڈھ۔ ہاں۔ ایہہ تے لا اوہ آڑو داڑو۔ آڑو لا دئیے۔ آڑو لاؤ، رج کے کھایا کرو۔ تے گرونے نہیں ایتھے ہو سکدے؟ نہیں، گرونے بی نہیں لبھنا۔ اوہ ہوشیارپور چ ہی سی۔ ہاں، ہوشیارپور۔ مٹھا ہوندا سی؟ کیا بات ہے۔ اچھا، فیر ہوشیارپور۔ سارا دن جنگل وچ جو جانور ہے، گرونا کھا کر آئی جائے۔ فیر ایتھے آ کے گرونے نہیں لبھے؟ نہیں، ایتھوں مہندر کھاندے گراؤنڈاں چ۔ ہاں، ایتھے پوہلی سی تے لیندڑا سی تے بھکھڑا سی۔ بس سی بھکھڑا۔